إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شدید۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، یقیناً بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڑی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، لوگو جنت دیاں باغاں وچ جایا کرو تے جنت دے پھل کھایا کرو۔ یا رسول اللہ جنت دے باغ کیڑے نے اور جنت دے پھل کیڑے نے؟ فرمایا اے مسجداں جنت دے باغ نے، مسجداں جنت دے باغ نے، اور مسجد وچ بیٹھ کے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ، اللہ دی تسبیح دے، تحمید دے، تمجید دے، تحلیل دے کلمات اپنی زبان تو ادا کرنا۔ فرمایا اس طرح جویں تسی جنت دے باغ دے وچ داخل ہو کے تے جنت دے میوے توڑ توڑ کے کھا رہے ہو۔ اسی کتھے بیٹھے ہیں؟ اکھ دس دیئے مسجد ہے، مدینے والے دی زبان دس دیئے کہ نہیں جنت دا باغ ہے۔ دسو ہاں جی کتھے بیٹھے ہیں؟ ایمان نال دسو، اکھ نال نہیں، دل دے یقین نال دسو کتھے بیٹھے ہیں؟ جنت دے باغ وچ۔ تے ہن کہو سبحان اللہ۔ مینوں امید ہے تہاڈا منہ تے میٹھا ہویا ہوئے گا، کیونکہ اگلی گل دا بھی یقین انجی کرو سبحان اللہ نہیں آکھیا جنت دا میوہ منہ چ پایا ہے، پھر کہو سبحان اللہ۔ نبی پاک دی زبان تے جنہ کو یقین ہے انہاں کو منہ میٹھا ہونا ہے۔ اللہ دی تسبیح کریں ہاں، کیونکہ تسبیح دے کلمات بظاہر اللہ دی تسبیح ہے، لیکن در حقیقت جنت دے پھل کھاندے ہو پے تے او کٹن نہیں لگے تے نہ مکن لگے نے انشاءاللہ۔ رج رج کے کھاؤ تے منہ میٹھا رکھو تے اللہ دا قرآن سنو اور مسجداں دے نال دل لگاؤ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا روئے زمین دی سب تو بہترین جگہ، سب تو اچھی جگہ بولو کیڑی؟ مسجد ہے، اور سب تو بری جگہ بازار ہے۔ بازار پاویں قاسم پورے دا ہوئے، پاویں ظفروال دا ہوئے، پاویں شکرگڑھ دا ہوئے، بازار پاویں لاہور دا ہوئے، بازار کراچی اسلام آباد دا ہوئے، بازار کوئٹہ تے پشاور دا ہوئے، بازار لندن پیرس نیو یارک دا، بازار سڈنی دا، بازار دلی تے بمبئی تے کراچی دا ہوئے،
بازار معذرت نال مکے اور مدینے دا بھی ہوئے. جڑی سرکار دس دی ہے نا پئی وہ مدینے دے وچ بہ کے دس دینے پے. بازار روئے زمین دی بری جگہ ہے, ناپسندیدہ جگہ ہے. محبوب فرما رہے نے بازار کڈا بھی سونا ہوئے, بازار پاویں سجیا ہوئے اور بازاراں دے وچ لائٹاں کمکمے فانوس لگے ہون, جھنڈیاں بھی لگیاں ہون, خوشبوواں دے حلے بھی آوندے ہون, تے سنگے مرمر بچھا دیتا جائے, تے دیواراں سونے دیاں بھی بنا دیتیاں جان. مینوں پیدا کرن والی ذات دی قسم ہے, بازار پھر بھی زمین دی سب تو بری جگہ ہے. مسجد کچی بھی ہوئے تے روئے زمین دی سب تو اعلیٰ جگہ ہے. لیاؤ کوئی سونے دا بازار جڑا کسی کچی مسجد دی عظمت دا مقابلہ کر سکے. اور کچی مسجد تانوں بخاواں, کچی مسجد فرش بھی کچا, وچھان نو چٹائیاں قالین نہیں, کچی مٹی تے چھاتے کھجور دے پتیاں دی. تسی نال ہی ہو نا انشاءاللہ. تے رات پہ گئی بارش, چھت کھجور دے پتیاں دی, تے رات ساری نہ بارش ہوندی رہی. بارش مرزا صاحب ایتھے آ جاؤ ہاں میرے کول, ماشاءاللہ پاجی اگے آ جاؤ. اللہ تہاڈی محبت قبول فرمائے, اللہ تمام منتظمین دیاں محنتاں محبتاں قبول فرما. محترم خالد حسین صاحب, مرزا طاہر صاحب, مقصود صاحب, بھائی عبد الرحمن صاحب, محمد اشفاق صاحب اور دیگر احباب ذمہ داران, اور ساڈے محترم مولانا مختار سلفی صاحب, اللہ انہیں سب دیاں محنتاں کابشاں قبول و منظور فرمائے. ساڈے لیے بھی آمین کہہ دیو. کرے دلوں آکھی ہوندی نا, اللہ ہے بھائی جنریٹر شاید چل رہا. اچھا بھائی تواڈے لیے بھی دعا کر لینے, بتی نہ بند کراؤ یار, تواڈی مہربانی. اللہ تانوں ساریاں نوں بھی جزائے خیر عطا فرمائے, اللہ تواڈی بھی محبت قبول فرمائے. تو ساری رات بارش پیندی رہی تے مسجد چھت تے کھجور دے پتیاں دی چھت چوندی رہی ساری رات. تے جتھے میرے پاک پیغمبر نے آ کے سجدہ کرنا ہے نا, محبوب کائنات نے فجر دی نماز پڑھنی, وہ مٹی گلی ہو گئی, اس مٹی دا بن گیا گارا. تے نبی پاک علیہ السلام نے سجدہ کیتا نا, تے گلی مٹی آقا دی پیشانی تے لگ گئی, متھے تے گلی مٹی لگ گئی. سلام پھیریا, جویں جویں دن دی روشنی پھیلن لگی نا, صحابہ کہندے نے ساڈا دھیان آقا دے متھے تے پیا, پیشانی تے نگاہ پئی. آندے نے آقا سونے تے پہلوں بھی بڑے لگدے سن, پر سجدے والی مٹی نے حسن مصطفیٰ نو 4 چند لا دیتے. سبحان. کوئی سونے دا بازار بھی کسے کچی مسجد دی عظمت دا سونےو مقابلہ نہیں کر سکتا. اللہ سانو مسیتاں نال جوڑ دے, اللہ ساڈے دل مساجد نال جوڑ دے. نبی کریم علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, کسے بندے نو کوئی سایہ نہیں ملے گا, 7 قسم دے خوش نصیباں نو اللہ اپنے عرش دا سایہ دے گا. انہاں دے وچوں ایک ہوئے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ, او بندہ جدا دل مسجد نال جڑ گیا, جدا دل مسجد نال جڑ گیا. کتے دا دل نہیں لگدا, مسیتے ہی دل لگدا ہے. ہاں جی, جمعے دے 5 منٹ اتنے ہو جان نا تے کڑی نو گھورن نہیں لگ پیندا, مولوی صاحب نو نہیں کڑی نو, ہیں اینا دل لگدا ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پتہ کی فرمایا, مومن نو مسیتے انج سکون آندا ہے جویں پانی نو مچھی, جویں مچھی نو پانی چ سکون آندا ہے نا, مچھی پانی تو بغیر بے قرار رہندی ہے, بے تاب رہندی, تے پانی وچ بڑی خوش رہندی ہے. مومن مسیتے انج خوش رہندا ہے. اللہ مساجد نال دل جوڑ دے. عزیزان گرامی, اللہ دے گھر دے اندر بیٹھے ہو تے اس تو وڈی خوش نصیبی کی ہے, رب دا قرآن بھی سن دے ہو پے, تے مدینے والے محبوب دا شان بھی سن دے ہو پے, تے حدیث پاک دا بیان بھی سن دے ہو. اللہ ساڈے سارے تے راضی ہو جا. اللہ ایتھوں تیری رحمت نال چوڑیاں بھر کے لے کے جائیے. علماء کرام نے بیانات کیتے, مولانا احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی اپنی علالت کے باوجود طویل سفر کر کے ماشاءاللہ آئے بھی, بیان بھی کیتا. اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ کریم
ਤੁਹਾਡਾ ਇੱਕ ਇੱਕ ਲਮਹਾ ਇੱਥੇ ਗੁਜ਼ਰਿਆ ਨਿਜਾਤ ਦਾ ਜ਼ਰੀਆ ਬਣਾਏ। ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗਿਰਾਮੀ, ਸੀਰਤੁਨ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਆਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਵਕਤ ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਜੇ اور محبوب کائنات دی وہ پاکیزہ سیرت، امام کائنات دی وہ بے مثال سیرت، بے داغ سیرت، با کمال سیرت، لاجواب سیرت جدا آغاز محبوب کائنات علیہ السلام دی ولادت تو لے کے پہلا مرحلہ جڑا ہے اعلان نبوت تک، اور پھر اعلان نبوت دا مرحلہ محبوب کائنات دی نبوت دے اعلان تو پہلوں بھی امام کائنات دی سیرت ایسی کہ تمام برادری، تمام قوم اور قبیلہ میرے محبوب نو صادق من دے، امین من دے، اپنی امانتاں رکھ دے۔ اور نبی پاک نے امانتاں دا ایڈا پاس کیتا، جدوں نبوت دا اعلان ہویا پورے مکے دے سرداراں نے دار الندوہ دے اندر نبی پاک نو قتل کرن دی پلاننگ کی تھی۔ کہنے لگے جڑا مارے گا قریش وہ کو بدلہ لین گے، قصاص لین گے، قریش دا مقابلہ کون کرے گا؟ شیطان آ گیا ایک بڑا درویش تے نیک بن کے انہاں دے درمیان تے مشورہ پتہ کی جیتا، 12 قبیلے بیٹھے ہو نا، ہر قبیلہ اپنا ایک ایک بندہ دوے، 12 بندے رل کے محمد دا کام مکا دیو، نعوذ باللہ قتل کر دیو۔ قریش 12 قبیلیاں دا مقابلہ کیویں کرے گا؟ اے سارے محبوب کائنات دے گھر دے دوالے گھیرا پا لیا، جدھروں نکلے قتل کر دیو، منہ تے کپڑے وڑ لے نے، تلواراں ننگیاں کر کے کھلو گئے۔ کہ محبوب کائنات نو اللہ نے ہجرت دا حکم دے دیتا ہے، اتھوں نکل کے مدینے جانا۔ نبی پاک نو قتل کرنے واسطے جڑے باہر کھلوتے انہاں قبیلیاں دے لوکاں دیاں امانتاں اللہ دے محبوب کول پئیاں نے۔ نبی پاک نے جناب علی نو بلایا رضی اللہ تعالی، جناب علی پاک آئے، فرمایا علی انہاں لوگاں دیاں امانتاں میرے کول نے، مینوں ایک ہی فکر ہے میرے اتھوں جان تو بعد ہے کتے امانت دے اندر خیانت نہ ہو جائے۔ او قتل کرن بوئے تے آئے نے، میری سرکار نو انہاں دیاں امانتاں دا فکر پہ آئے۔ ایسا امین بھی چشم فلک نے کوئی نہیں دیکھیا۔ سنیو اعلان نبوت تو بعد جس سیرت دا آغاز ہویا وہ محبوب کائنات دا دنیا چ آن دا مقصد ہے۔ سیرت جتوں شروع ہوئی فرمایا میرے حبیب کل انما اعظکم بواحدہ۔ ہن سبحان اللہ دا ٹائم تے لنگ گیا پر پھر بھی کہہ چھڈو تے تہاڈی نیکی ہوئے گی۔ کیوں جی 12 بج گئے نے؟ نہیں بج گئے نے، کڑی دے نہیں، کیوں جی وجہ تے نہیں کسی دے اج 12 ادھے بہتیاں دے بج گئے۔ میں تمہیں دس دیں توجہ رکھنا، جے دل لگا کے قرآن سنو گے تے میرے آن دا مقصد بھی پورا ہو جائے گا تے تواڈے بہن دا اور سنن دا وقت دین دا بھی مقصد انشاءاللہ ضرور پورا ہوئے گا۔ دل لگائیے ہن ادھی رات نو کام اپڑن لگا ہے نا تے اتوں رحمتاں بھی نیڑے نیڑے ہوندیاں نے پئیاں۔ سبحان اللہ۔ فرمایا قل انما اعظکم بواحدہ، اے مکے والو میں ایک اللہ وال تانوں بلان واسطے آیا، اللہ کلے دا آواز تانوں سنان واسطے آیا۔ لیکن اس تو پہلوں اللہ پاک نے ڈیوٹیاں لگائیاں۔ کل میرے محبوب کہہ دیجئے انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی و فرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ فرمایا میرے حبیب سونیا ساڈی گل سنان تو پہلو، اپنے رب دی وحدانیت دا اعلان کرن تو پہلو اپنی ذات نو پیش کر، اپنا کردار پیش کر، اپنی زندگی انہاں دے سامنے پیش کر۔ محبوب کائنات بیت اللہ شریف دے نال ایک نکی جی پہاڑی جدا نام ہے صفا، اللہ تانوں سب نو زیارت کروائے۔ وہ صفا مروا جتھے صحیح کر دین ہن وی انہاں شیشہ لا کے نا اصل پہاڑی ایکو کٹاؤ دا اصل پہاڑی دا نشان صفا دا، اوتھے ایسا سٹیپ بنے پوڑیاں جویں بنیاں ہوندیاں نا، میں وینا سا غور نال ایتھے میری سرکار دیاں تلیاں لگیاں ہون گیاں، انہاں پتھراں تو محبوب چڑھ کے ایس نکی جی چوٹی تے کھڑے
मक्के वाले सारिਆਂ ਨੂੰ बुलाए, या माशरा कुरैश, सारे जमा हो गए। सारे बैतुल्ला दे सेन दे अंदर, बैतुल्ला दा सेन सारे शहर तो नीवा, सारे मक्के दी सब तो नीवी जगह। इत्थे जनाब सारे मक्के दे नुमाइंदे कबाइल दे जमा। महबूबे कायनात सफा दे उत्ते खड़े। फरमाया मैं उच्ची जगह ते खड़ा वां, चोटी दे पिछे की है तुहानू नजर, चोटी दे पिछे की है तुहानू नजर कोई नहीं आ रहा। हुण जरा तवज्जो मेरे वाल रखना हजरात, बड़ी मुहब्बत दे नाल जरा गौर करे। आज ए आंख मचोली बंद करो यार बिजली दी। आंदे ने पिछे आवाज जनरेटर दा शोर आ रहा है, बिजली आ गई लगदा। हाँ आवाज समझ आनी चाहिए, साफ होनी चाहिए। अल्लाह जज़ाए खैर दे। हज़रात तवज्जो रखो जरा, बत्ती आ गई जरा कहो हाँ सुभान अल्लाह। हुण पता लगे बिजली आ गई, इको बिल्कुल ही कट कर दे। महबूबे कायनात सफा दे ऊपर खड़े। फरमाया मैं उच्ची जगह ते हां, पहाड़ी दे पिछे की है तुहानू नजर। अगर मैं कवां एक छोटा जिहा लश्कर मक्के ते हमला करने वास्ते आ रहा है, पिछों लश्कर आ रहा है, मैं उच्ची जगह ते हां, पिछे की है मैनू नजर आ रहा है, तुहानू नजर कोई नहीं आ रहा। अगर मैं कहां लश्कर हमले वास्ते आ रहा ते मन लवोगे? कहन लगे क्यों नहीं, तुसी उच्ची जगह ते खड़े हो, पहाड़ी दे चोटी दे पिछे सिर्फ तुहानू ही नजर आ रहे हैं, असी जरूर मन्नांगे। नाल ही विचों कहन लगे सोहणिया तू ते उच्ची जगह ते खड़ा है पर तू सच्चा एडा है, उच्ची जगह ते ना भी हुंदा असां फेर भी मन लेना सी। सोहणिया जिहड़ी गल तू कह रहे हैं तू बिल्कुल सच कह रहे हैं। फरमाया मैनू एडा सच्चा जो मनदे हो लोगो, फिर मेरी जात दे बारे मेरे किरदार दे बारे भी दसो। कद लबिस्तु फीकुम उमरा हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा। मैं तुहाडे अंदर अपनी जिंदगी दा एक लंबा अरसा गुजार चुके हां। मेरियां रातां तुहाडे सामने, मेरे दिन तुहाडे सामने, मेरी खलवत ते जलवत तुहाडे सामने, मेरा चलना फिरना उठना बैठना यार बेली मजलसां बैठकां तुहाडे सामने, मेरी तिजारत मेरी इबादत मेरा सफर मेरा हज़र तुहाडे सामने, मेरी 40 सालां दी जिंदगी तुहाडे सामने में। हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा, मैनू सच्चा पाया है या मैनू झूठा पाया जे? दसो मेरा किरदार कैसा है, मेरी गुफ्तार मेरे कौल फेल बारे की कहिंदे हो? सारे बयक जुबान कहन लगे मा जर्रबना का इल्ला सिदका। सोहणिया हमेशा असां तुहानू सच्चा ही पाया है। फरमाया एडा जो सच्चा मनदे हो फिर मेरे कहण ते एक होर गल भी मन लवो, जे मैं कदी जिंदगी झूठ नहीं बोलिया, हर गल ही सच्ची कीती है, एक होर गल मेरे कहण ते मन लो। सोहणिया ओ की है? फरमाया कूलू ला इलाहा, पढ़ छड़ो तुसी भी ला इलाहा इल्लल्लाह। ए 4 लफ्ज मेरे कहण ते पढ़ लो, ला इलाहा इल्ला अल्लाह। ए 4 लफ्ज मेरे कहण ते पढ़ लो, ला इलाहा इल्लल्लाह तुफलिहून तमलिकुल अरब वल अजम। कामयाब हो जाओगे, अरब ते अजम दियां इज्जतां सरदारियां चौधरां अल्लाह तुहाडे कदमां च ढेर कर देवेगा। इन्नी गल करन दी देर सोहणियो तवज्जो रखना। नबी पाक नाल मुहब्बत दे दावे करन वाले, पाक पैगंबर दियां सच्चाई दियां अमानत दियां गवाहियां देण वाले नाल ही बोले। सब तो पहलों अपना बोलिया, चाचा बोलिया, अगे हो के कहंदा है अल्लाह मेरी तौबा कहंदा है तब्बन लका या मुहम्मद, मुहम्मद तू बर्बाद हो जाए, मुहम्मद तू हलाक हो जाए। अली हाजा जमातना, ए गल सुनण वास्ते सानू इकट्ठा इस गल नहीं जमा कीता ही, ऐ सुनाने वास्ते इकट्ठा कीता ही। अली हाजा जमाताना, इस गल वास्ते सानू बुलाया ही। ये किवें हो सकदा है? ला इलाहा कोई इला नहीं, ला इलाहा कोई माबूद नहीं, ला इलाहा कोई किसी दी इज्जत दिल्लत दा मालिक नहीं, ला इलाहा कोई नफे नुकसान दा मालिक नहीं, ला इलाहा कोई किसी दी जनाब रोजी दा मालिक नहीं, कोई औलादां देण वाला नहीं, कोई बारिशां बरसाण वाला नहीं, कोई पैदा करन वाला नहीं, कोई मालिक मुख्तार नहीं, इल्लल्लाह मगर सारा कुछ कल्ला। जरा गज के बोलो कल्ला। ये किवें हो सकदा है? ये ते गल नहीं ना मन्नी जा सकदी। अज इन्हां नूं असीं पूजने आ पे, इन्हां चों कोई भी कुछ नहीं कर सकदा। सोहणिया ये गल साडे मन्नण च नहीं आउंदी।
سونے توحید دی گل کیتی، محبوب کائنات دی سیرت دا بیان سنن والو ہن سنو ذرا دل تھام کے سیرت پاک پیغمبر علیہ السلام دی گل توحید دی کیتی ہے، نتیجہ کی نکلیا؟ اپنے بیگانے بن گئے، اپنے بیگانے بن گئے، خونی رشتہ دار، خون دے پیاسے بن گئے۔ سونیوں پاک پیغمبر دی جان دے دشمن، پاک پیغمبر دے قتل دے در پہ میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے، محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دعائی دعائی، اے ساڈے معبوداں دا بے ادب جمع لئی پھر دے اکو خدا دی خدائی۔ پاک پیغمبر دیاں سختیاں دا دور شروع ہو گیا، امام کائنات دیاں اذیتاں مشقتاں تکلیفاں دا دور شروع ہو گیا۔ حضرات ان دل لگا کے نال چلے آجے، پاک پیغمبر اللہ دی توحید دا ہوکا دین دینے پہ مالک کائنات دا تعارف کروان دے جا رہے ہیں۔ اے لوگو سارا کچھ کرن والا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم، ذالکو اے اللہ زمین بنان والا اللہ، آسمان بنان والا اللہ، تو انو پیدا کر کے روزیاں کھلان والا اللہ، ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ دل لگاؤ قرآن پاک دے نال جدیاں تعریفاں نے، جدا میں ذکر کرنا وا پیا، جدی توحید دی گل سنا رہے ہاں، او دی عزت دی قسمیں ویکھ رہے آجے، ایس ویلے بھی ویندا جے پیا، سونیو سندا جے پیا، اینا تسی مینوں نہیں سن رہے جنہ او سانو سندا ہے، انج اسی ایک دوجے نوں نہیں ویندے جویں او مالک ویندا جے پیا۔ میں گل اودی سنا رہے ہاں، پاک پیغمبر دعوت دیندے جا رہے نے، کدی بازاراں دے اندر، کدی مجمعاں دے اندر، کدی جانن والیاں دے گھراں چے جا جا کے، کدی میلیاں چے جا جا کے، میلیاں چے اکاز دا میلہ مکے دا، او سوکے اکاز، نبی پاک اکاز دے چلے گئے، اکاز دی منڈی تے میلہ لگ گئے۔ حضرات ہر کوئی اپنے اپنے اڈے لا کے بیٹھا ہے، کوئی پکوڑے سموسے کٹدا ہوئے گا، کوئی میلے جلیبیاں کٹدا ہوئے گا، کوئی جناب اپنے اپنے علاقے دیاں روایتی چیزاں اوتھے لیا کے ویچدا ہوئے گا، کتے بازیگر بازیاں لاؤندے ہون گے، کتے جناب مداری مجمے لا کے بیٹھے ہون گے، کتے کرتب دکھان والے دکھاندے ہون گے، کتے شاعر اپنے مجمے لا کے، کتے گلاں کہانیاں سنان والے اپنے مجمے لگا کے۔ میرے پاک پیغمبر انہاں میلیاں چ درمیان وچ کھڑے ہو کے کہہ رہے نے لوگو، اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون۔ پاک پیغمبر دس دینے پہ لوگو، پیدا کرن والا اللہ، روزیاں دین والا اللہ، پھر تو انو مار دوے گا، ثم یمیتکم، پھر تو انو میت بنا دوے گا، ثم یحییکم، پھر مردیاں نو دوبارہ زندہ کر کے کل قیامت نو اپنے سامنے کھڑا کرے گا۔ حل من شرکائکم، اللہ تو علاوہ جنو سجدہ کر دے ہو، حل من شرکائکم، اللہ تو علاوہ جدے اگے چک دے ہو، حل من شرکائکم، اللہ تو علاوہ جنو مشکل ویلے پکار دے ہو، حل من شرکائکم، اللہ تو علاوہ جنو نفع تے نقصان دا مالک سمجھ دے ہو، عزت تے ذلت دا مالک سمجھ دے ہو، حل من شرکائکم، جنو کرنیاں پرنیاں والا سمجھ دے ہو، من یفعل، کملی والے دا سوال، رب دے قرآن دے الفاظ، من یفعل من ذالکم من شیء، اے جنہ کچھ نظر آ رہے ہیں کائنات دے اندر اللہ تو علاوہ، اگر انہاں چوں کسے نے بنایا ہے، کسے ایک دا نام تے لے کے دسو،
من یفعل من ذالکم من شیء جے کسے زمین دا کوئی فٹ بنایا او دا نام لے کے دسو جے کسے نکل جا بدل دا ٹکڑا بنایا او دا نام لے کے دسو جے کسے آسمان تو 4 چھٹاں بارش دیاں پائیاں او دا نام لے کے دسو جے کسے زمین چو کوئی پھل پھل کوئی بوٹا اگایا او دا نام لے کے دسو کسے منڈا بنایا کسے کڑی بنائی کسے پرندہ بنایا کسے جانور بنایا او کسے مکھی بنائی او دا نام لو کسے مچھر بنایا او دا نام لو اور قرآن دا چیلنج اس تو بھی اگے فرمایا جدوں کھجور کھاندے ہو کھجور اے وچوں ایک نکی جی گٹک نکل دی ہے کھجور دی گٹک دے اوتے چٹے رنگ دا ایک باریک جہا پردہ کھجور دی گٹک دے اوتے ایک باریک جی چٹے رنگ دی چلی جنوں قرآن دی بولی کتمیر کہہ رہی ہے فرمایا ایک کتمیری کسے نے بنائی ہے کھجور دی گٹک تے باریک چلی کسے نے بنائی ہے او دا نام لے کے دس دیو اللہ سوال کر دینے پہ کملی والے دی زبانی اللہ آپ ہی جواب دین دینے پہ فرمایا جنوں لبن نکلو گے میرا شریک جنوں لبن نکلو گے میرا ثانی لبن نکلو گے میرا ہمسر فرمایا لب لب کے تھک جاؤ گے تھک کے جس نتیجے تے پہنچو گے وہ نتیجہ میں رب آپ ہی دس دینا سبحانہ و تعالی گج کے کہو ہاں سبحان اللہ وہ ڈائریکٹ سن دا جے پیا ویندا جے پیا انہوں راضی کرنے واسطے اچھی کہو سبحان اللہ کڈا پار پاک شاہ کڈا پاک مالکا کڈیاں پاکیزگیاں تیریاں کنیاں بلندیاں تے کتنے اعلیٰ مقام نے تیرے سبحان اللہ ہن تسی سبحان اللہ کہہ رہے اللہ کہندے نے انج بھی کہہ لیا کرو سبحانہ و تعالی سبحان اللہ کہندے ہو پے ہن کہو سبحانہ کہو سبحانہ انج نہ کرو اچھی کہو سبحانہ سبحان اللہ میں قربان جاواں مالک کائنات دیاں تعریفاں حضرات 60 نیکیاں لب دیاں سبحانہ 6 حرف نے نا کنیاں نیکیاں ایک بار پھر کہو سبحانہ اللہ آپ کہہ رہے ہیں انج بھی میری تعریف کریا کر سبحانہ و تعالی سبحانہ میں قربان جاواں اللہ پاک دیاں تعریفاں نے ہن ذرا دل لگاؤ انج کہو ایک باری میں کہنا ایک باری تسی کہو ذرا پتہ تے لگے نا بیدار ہو کے سبحانہ ذرا شیر بن کے دل لگا کے اللہ پاک نو راضی کرن واسطے سبحانہ سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیو نے بیریاں خربوزیاں دیاں ٹیریاں گنے تے نال گنڈیریاں ادوان کدرے لال سبحانہ پاجی کدھر چلے ہو کھان پین والی گل آئی ہے یار کھا کے جایا جے اللہ پاک دا دیتا کھان والے ہو مالک دیاں تعریفاں تے راضی ہو جاؤ ماشاءاللہ چہرے کھل کھلا گئے چہرے تازہ ہو گئے سبحان تیریاں قدرتاں ہر کم اندر ندرتاں کون تھی بنائے فلک تو جن انس سارے ملک تو تیرے اگے سکھد ہے کون کو سبحانہ انج نہ کرو جی میں کھاندے ہو نا ماشاءاللہ یور تے تھوڑا جہا لانا بن دے حضرات دل لگا کے میں قربان جاواں اوے کتے کنک چھولے کھان نو ریشم کپا ہنڈان نو انگور من پر چان نو کتے امب نالے جام نو کس کس تو ماں سرخ رو سبحانہ سبحانہ کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزار کو بکو سبحانہ سبحانہ ہر مخلوق دا مقام اپنی جگہ تے پر مولا شمسام رحمت اللہ علیہ فرماندے پر سب تھی بہتر آدمی پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی کسے کو لوے کسے کو لوے کسے جو لوے کسے بچیاں تو کھو کے چو لوے ادھے اگے سکدہ کون کو سبحانہ
سبحان حضرت انسان اپنے وجود دی ساخت تے غور کر. اللہ نے تینوں بنائی ایسا ہے, اللہ تو علاوہ کسی اور دے سامنے جھکدا پھبدا ہی نہیں, اللہ تو علاوہ کسی اور دے سامنے جھکدا سجدا ہی نہیں. ڈنگر ویکھے نہ ڈنگر, اللہ نے وجود ہی ایسا بنایا جویں سجدے پہ ہے. جدوں چارہ کھائے گا گاں پٹھے کھائے گی سر جھکا کے, وہ دا وجود ہی ایسا, وہ جے وجود دی ساختی ایسی. مجھ پٹھے کھائے گی کھرلی دے وچ منہ پا کے, روزی دی اگے سر جھکا کے. اور درندے گوشت کھان گے روزی دی اگے سر جھکا کے. سونےو پرندے دانا دن کا کھان گے اپنی روزی اگے سر جھکا کے. کائنات دی ہر جاندار چیز, جانور, درندے, پرندے, چرندے, حشرات و نباتات اپنی روزی کھان گے روزی دی اگے سر جھکا کے. حضرت انسان دی واری آئی, فرمایا بندیا اپنے سر نو ایدی جگہ تے قائم رکھ. میں ہاتھ دیتے ہتھاں نہ روٹی پکڑ کے اپنے منہ تک لے کے آ, سر نو روٹی تک لے کے نہ جا. ہتھاں نہ برتن پکڑ کے پانی اپنے منہ تک لے کے آ. تیرا سر روٹی اگے نہ چکے, تیرا سر پانی اگے نہ چکے. تو اشرف المخلوقات ہے, تو جانوراں تو اعلیٰ, پرندیاں تو اعلیٰ, درندیاں تو اعلیٰ, چرندیاں تو اعلیٰ, حشرات تو اعلیٰ, نباتات تو اعلیٰ, نوریاں ناریاں تو اعلیٰ. اس واسطے تیرا سر انسان اگے نہ چکے, تیرا سر حیوان اگے نہ چکے, تیرا سر زندہ اگے نہ چکے, تیرا سر مردہ اگے نہ چکے, تیرا سر قبر اگے نہ چکے, حجر اگے نہ چکے, شجر اگے نہ چکے. اور تو اشرف المخلوقات ہے ہی تائیں کہ تیرا سر جدوں بھی چکے کلے رب ذوالجلال تے در تے چکے. تاں تو اشرف المخلوقات. اے خدا اطیع اللہ و اطیع الرسول, تو اشرف المخلوقات ہے ہی تائیں جے کلے رب اگے چکے. جے تمہیں ہر شے اگے چکن لگ پیا تیرے وچ تے ڈنگراں چ فرق ہی رہے اللہ نو چھڈ کے. بزرگاں نے فرمانا, حضرت شیخ القمر رحمت اللہ علیہ کہندے میں گلی چ تریا جاواں تے ایک نکی جی کڑی اگوں تری ہے, سلفی صاحب بچی تری ہے تے بچی نے مرغی پھڑی ککڑی تے انہوں نہ تفے مارے چپیڑا مارے تے ککڑی کہاں کہاں کرے. میں کہنی کڑے اینو کیوں مارنی, ککڑی نو کیوں چپیڑا مار. کہنے لگی بابا جی ککڑی بڑی چلاک ہے, دانے ساڈے والوں کھاندی ہے, پانی ساڈے والوں پیندی ہے, تے آنڈے دین دی واری آندی ہے تے گوانڈیاں وال چلی جاندی ہے. فرمانا مشرک ظالم بے شرم بے حیا, کھائیں رب دا, پیئیں رب دا, پہنے رب دا. اللہ دا حق ادا کرن دی, سجدہ کرن دی واری ہے کسی اور دے سامنے جھک جائیں. اللہ نو غیرت والا نہیں سمجھدا, اللہ دیاں غیرتاں کیویں گوارا کرنی, او دے تو بڑا غیرت مند کون ہے. اللہ دی قسمیں نہیں جے برداشت کردا, اللہ پاک نو اتنا غصہ چڑھ دے. میری سرکار نے فرمایا قیامت والے دن جدوں شرک دا مقدمہ اللہ دی عدالت تے چاونا ہے نا, مالک نو انج جلال آ جانا ہے, انج غصہ اللہ پاک نو, اتنا غضب, اتنی ہیبت. تے کٹہرے چ پتہ کینوں کھڑا کیتا ہے, اللہ دے نبی عیسیٰ علیہ السلام. کٹہرے چ عیسیٰ نبی, قرآن اللہ کہن گے لفظ بھی قرآن اج کیا جائے گا, یا عیسیٰ اے میرے نبی عیسیٰ, ہاں جی عیسیٰ جی, انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ. تو کیا سی, تو کیا سی اللہ نو چھڑ کے مینوں تے میری ماں مریم نو رب منو, مینوں اور میری ماں مریم نو الہ منو, خدا منو, تو کیا سی. ہائے ہائے, نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ انج پوچھے گا, اللہ ایسے روب نال جلال نال ہیبت نال سوال کرے گا. فرمایا جویں بندے دے مسامہ چوں پسینہ نہیں نکلدا تے انہاں پسینے والے مسامہ چوں رب دے سوال کرن دے انداز اور روب اور ڈر دے مارے عیسیٰ نبی دے مسامہ چوں خون دے قطرے ٹپک پین گئے. خون مسینے والے پسینے والے مسامہ چوں اللہ نو شرک دے مقدمے تے اتنا جلال, اتنا غصہ آ جائے انج لگے گا ہن کسے دی بخشش نہیں ہونی, بس کم مک گیا. ایڈا وڈا مقدمہ, ایڈا وڈا جرم, میرا حق میرے بندیاں نو دویں, انبیاء نو کلیا, صرف ایک کوئی گل اللہ دی توحید دی پاروں, آرا رکھ کے سر تو لے کے پیراں تک اللہ دے نبی نو چیر دیتا گیا. یقتلون النبیین بغیر الحق, اللہ دے نبی نا حق قتل کیتے گئے, نبی قتل ہوئے.
سونیوں گل کی ہے کیوں جی یہ بھی کچھ کر سکتا ہے وہ بھی کچھ کر سکتا ہے یہ بھی عطائی ہے اس کو بھی دے دیا گیا اس کو بھی نواز دیا گیا وہ بھی کر اللہ کہتے ہیں نہیں کھول قرآن پڑھدا جا اے اولاد دے معاملے آگے اولاد دی پر فلاں بھی کیوں فلاں کے در سے اولاد ملی قرآن کھولیے مولوی ڈرانے نہ قرآن ڈائریکٹ پڑھا تو گمراہ ہو جاؤ گے خود قرآن پڑھو گے ترجمے سے تو گمراہ ہو جاؤ گے قرآن نہ پڑھو پتہ کیوں ہوتا نہ پڑھو قرآن کھولو گے اگے لکھیا ہوئے گا بڑھا وار ہے 80 سال دا ہو گیا نبی ابراہیم تے پتر پاروں ترلے لیندا ہے پیا اللہ دے در تے نبی نوح دی قبر دا پتہ نہیں کیتا نبی آدم علیہ السلام دی قبر نہیں لبی روئی جاندا ہے رب دا خلیل بھی ہے قربانیاں بھی بڑیاں نے لاڈلا بھی بڑا ہے پتر پارو روندا ہے پیا اور تھوڑے جے صفحے پلٹو اگے جاؤ نبی زکریا روندا ہے پیا بڈھا ہو گیا آندا اللہ ہڈیاں چو گودا بھی مک گیا ہڈیاں دے وچ بھی ککھ نہیں ہو رہا اللہ وال بھی چٹے ہو گئے گھر والی بھی بالکل بانج قرآن دا لفظ ایک ایک لفظ گھر والی بھی بانج ہو گئی ومرأتی عاقرہ قرآن دسدا پیا سونیو اوتھے جناب مریم صدیقہ بند کمرے چ پھل سامنے پے جدوں نبی زکریا نو یا اوہو میرے ذمے تے مریم دی پرورش سی میں تے او دے ذمے او دا کھانا چھانا میرے ذمے یاد ہی نہیں رہیا 3 دن ہو گئے تالا مار کے میں تے کم نکلا ہے جا کے تالا کھول کے مریم دا کمرہ ویکھیا تے مریم دے سامنے بے موسم پھل پے نے تازہ سبحان اللہ نہ اس علاقے دے نہ اس موسم دے جنہ پھلاں دا موسم بھی نہیں جنہ پھلاں دا علاقہ بھی کوئی نہیں اگلے مہینے کوئی بندہ تازہ آمب لے کے آئے تسی کدی آمب ویکھو گے کدی بندے والے ویکھو پھلاں دا موسم بھی کوئی نہیں پھلاں دا علاقہ بھی کوئی نہیں مریم انا لکی ھذا کتھوں آئے نہیں قالت ہوا من عند اللہ اے اللہ والوں یا لے او جڑا رو رو کے نا پتر مانگ مانگ کے ترلے لے لے کے چوپی کر گیا خرے کو نہیں سو لبنا پھر ویکھیا مریم نو بند کمرے دے اندر بے موسم پھل دے سکدا بے موسم میرا بھی پتر لین دا موسم میرا بھی موسم لنگ گیا جے نو بند کمرے چ بے موسم پھل دے سکدا ہے مینوں بے موسم پتر کیوں نہیں دے سکدا قرآن نے منظرنامہ بھی بڑا عجیب لکھیا ہے ہنالکا انہاں ہی پیراں تے علماء کرام میں ترجمہ نہیں کراں گا ہنالکا انہاں ہی پیراں تے دعا زکریا ربا ہن کہو گا سبحان اللہ تھوڑے جے ورکے ہو رگاں جاؤ گے نبی شعیب پتر پارو روندہ دسے گا تھوڑے جے ورکے ہو رگاں جاؤ گے نبی موسیٰ روٹی پاروں لے نبی روٹی ماں اللہ پوکھ بڑی رب انی لما انزلتا الیہ من خیر فقیر اللہ میں بڑا بھوکا ہی روٹی دے دے فرمایا ہن تیرا صبر مک گیا موسیٰ روٹی بھی آ رہی ہے تے روٹی پکاؤن والی بھی سبحان اللہ اللہ پاک نے انتظام قرآن پڑھیے قرآن اللہ طاقتاں بخوندا پیا اور تھوڑے جے صفحے آخری پارے ٹر جاؤ امام کائنات نے اپنا پتر ابراہیم نبی پاک دا تیسرا بیٹا رب دے حبیب دا پتر ہے پہلا قاسم اللہ نے دے کے واپس لے لیا دوجا عبداللہ طیب طاہر اللہ نے دے کے واپس لے لیا تیسرا پتر رب نے دیتا کملی والے نے نام جد الانبیاء دے نام تے رکھ لیا ابراہیم نام رکھا جنہوں اللہ نے آگ دی چکھا چوں بچا لیا اللہ میرے پتر نو بھی بچا لوے گا پر اللہ دیاں مرضیاں کو جو ہو رہی نے اللہ نے ابراہیم بھی واپس بلا لیا کملی والے دے اتھرو سونے پتر پاروں داڑھی مبارک چو گزر کے ابراہیم دی لاش اتے ڈگ دینے پہ آمنہ دے لال دے پتر دا لاشا کملی والے محبوب دے بیٹے دا لاشا ہتھاں تے ایتے حضرت صاحب بیٹھے حضرات اپنا ذکر کر دینے پہ مسجد دے اندر بچیاں نے شور پانا شروع کر دیتا ایک مائی انہوں جناب پتا ہے حضرت غوث پاک دی کرامت تا حضرت نے ویکھیا بچے شور پان دینے پہ حضرت نے آکھیا سو جاؤ اللہ دے حکم نال مر جاؤ بچیاں دیاں روحاں قبض کر لیاں حضرت پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ غوث اعظم نے بچے مار دیتے ادھروں ایک مائی دا بچہ مر گیا حضرت صاحب دا یہ عمل سی جدوں ذکر کر کے فارغ ہوندے بچیاں نو کہندے زندہ ہو کے گھراں نو چلے جاؤ بچے اٹھ کے گھراں نو چلے جاندے ایک مائی دا بچہ مر گیا مائی دے ذہن
آیا کیوں نہ مرے بچیاں چ جا کے پا دیاں مائی نے بچہ پا دیتا حضرت صاحب جدوں جناب ذکر تو فارغ ہوئے مرے بچیاں نو کیا اٹھ کے گھراں نو چلے جاؤ مائی دا مردہ بچہ بھی غوث اعظم دی کرامت نال زندہ ہو کے چلا گیا اللہ میری توبہ استغفر اللہ کملی والے دا پتر ہتھاں تے آمنہ دے لال دے آنسو پتر دے لاشے تے ڈگ دینے پے محبوب کائنات نو کافراں تانے دینے شروع کر دیتے محمد دا نام مک گیا محمد دی نسل مٹ گئی محمد دا وارث کوئی نہیں بے نسلہ دم کٹا اور تران خطرہ اب تر دے مانے کہن لگے محمد اب تر ہو گیا ان محمدن اول اب تر رب کائنات دا جواب آیا سونیا اس گل تو رونا نہیں اے کہندے نے تو اب تارے میں رب کہہ رہا انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر اے میرے پاک پیغمبر تینوں ابتر کہہ رہے ہیں جا میرا اعلانی ابو جہل دیاں نسلاں مٹا دیاں گا ابو لہب دے نشان مٹا دیاں گا تیرے دشمناں دا نام مکا دیاں گا ورفعنا لک ذکرک قیامت تک سونیا تیرا نام چمکدا رہے گا دمکدا رہے گا گھبرانا نہیں پریشان نہیں ہونا اے جڑیاں آزمائشاں میں پتر واپس لے میں زمانے نو دسنا چاہنا پتر دینا یا دے کے بچانا میرے کسے نبی دا اختیار نہیں اے میں اپنیاں طاقتاں دنیا دے سامنے رکھ کے منوانا چاہنا ہر چیز دا مالک تے مختار میں کلاواں میں اپنے مقابلے تے کسے اپنے نبی نو حتیٰ کہ اپنے حبیب نو بھی برداشت نہیں کرانگا کملی والے نو کلے بھی تے سارے نبیاں دے نال بھی مخاطب کر کے کیا میرے نبی بھی شرک کر دینا میں انہاں دے بھی لیحبطن میں انہاں دے بھی عمل ضائع کر دینا سونیا ولو اشرکتا اے کملی والیا تیریاں شاناں نو کائنات وچ پہنچ کوئی نہیں سکدا میں بھی تیرا چہرہ تک کے راضی ہونا میں بھی تیرا چہرہ تک کے راضی ہونا ایک ایک لفظ قرآن دا اے میرے حبیب قد نرا تحقیق ہم نے دیکھا تقلبا وجہ کا فی السماء جب تو نے چہرہ آسمان کی طرف اٹھایا تیرا چہرہ دیکھ کے فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا میں راضی ہو کے تیرا چہرہ تک کے تینوں بھی راضی کر دیتا قبلہ اوہی بنایا جڑا تینوں پسند تیری مرضی دا قبلہ چہرہ تیرا ایڈا سونا ہے بھی اس چہرے نو تک کے میں بھی راضی ہونا ماں تے فخر کرنا اے میں بنایا میں راضی ہونا پر سونیا لو ولو اشرکتا لیحبطن عملک اگر تم ہی میرے نال ذرہ برابر بھی شرک کرے میں تیرے بھی سارے عمل ضائع کر دیاں قرآن ہے ہن سمجھ لگدی جے پئی لئن اشرکتا لیحبطن عملک ہن سمجھو ذرا ایک قرآن ڈائریکٹ پڑھن تو ڈکیا کیوں جاندا ہے حضرات آئیے اگے چلیے میں قربان جاواں محبوب اللہ دا تعارف کروا رہے کہ اللہ محبوب دا تعارف کروا رہے خدا کی عظمتیں کیا ہیں محمد مصطفیٰ جانے محمد مصطفیٰ کیا ہیں محمد کا خدا جانے اللہ اپنے حبیب دیاں تعریفاں اور محبوب اپنے رب دیاں تعریفاں اور اللہ دی معرفت اور پہچان کروا رہے قرآن پڑھ دے جا رہے ہیں توحید بیان کر دے جا رہے ہیں کر دیاں نا فرمایا میرے محبوب انہاں نو بھی ذرا پوچھ میرے بارے ابو جہل نو پوچھ لو جی گل مکن لگی مکا دی نا نہیں مک گئی گل مک گئی ویل توجہ محبوب دساں لے چنگا کیتا یاد کراتا ہے انہاں نو پوچھ ذرا ابو جہل ابو لہب عتبہ شیبہ ولید مغیرہ عاص بن وائل عقبہ بن ابی معیط پوچھ انہاں نو اللہ جی کی پوچھاں سورہ عنکبوت سورہ مومنون سورہ الرعد سورہ نمل قرآن دے اندر کئی مقامات ایک کوئی سوال بار بار وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ پوچھو ذرا انہاں نو کافرانو جڑے ایڈی تیرے نال دشمنی تے عداوت بنا کے بیٹھے انہاں پوچھ من خلق السماوات والارض جے صحیح پوچھو نا تے اے جڑیاں گلاں سنان لگا نا دو تین باتاں اے گلاں سنان واسطے میں شیخو پورے تو تواڈے کول آیا جے توجہ رکھو تے اے گل کرن دا مقصد اے وے تہاڈا دھیان پورا ہو جائے پوری توجہ والا ان سالتہم من خلق السماوات والارض
انہاں کافراں نوں ہی پوچھ لے آسمان بنان والا کون ہے زمین بنان والا 61 نمبر آیت سورہ عنکبوت وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ اے میرے حبیب انہوں نے پوچھا آسمان بنان والا کون زمین بنان والا کون سورج تے چند نو مسخر کر کے لٹکان والا تانوں روشنیاں پہنچان والا کون ہے لَيَقُولُنَّ اللَّهُ ضرور کہنے گے سارا کچھ کرن والا لو جی کافراں اللہ نو من لیا مکے دے مشرکاں نے اللہ نو من لیا ہن ونڈ ہونی گل دی توجہ دینا کتے میرا مالک انج کہہ رہے وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ قُلْ أَفَرَأَيْتُمْ مَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ إِنْ أَرَادَنِيَ اللَّهُ بِضُرٍّ هَلْ هُنَّ كَاشِفَاتُ ضُرِّهِ أَوْ أَرَادَنِي بِرَحْمَةٍ هَلْ هُنَّ مُمْسِكَاتُ رَحْمَتِهِ قُلْ حَسْبِيَ اللَّهُ قل ستے ستے قل کہہ دیجئے حسبی اللہ اے میرے حبیب قل افرائیتم ما تدعون من دون اللہ انہوں نے کہہ دے پھر جنوں اللہ تو علاوہ پکار دے ان ارادنی اللہ بضر جے میرا اللہ میں نقصان پہنچانا چاہے اے میرے کملی والے حبیب انہوں نے کہہ اگر میرا اللہ میں نقصان پہنچانا چاہے حل ہم ان ارادنی اللہ بضر حل ہم کاشفات ضرہی اللہ دا کلیا نقصان کون ڈک سکتا ہے انہوں نے پوچھ حل ہن کاشفات ضرہی کون اللہ دا کلا نقصان ڈکے او ارادنی برحمت جے میرا اللہ میرے تے رحمت کرنی چاہے اللہ فضل کرے حل ہن ممسکات رحمتی تے کون ہے جڑا اللہ دی کلی رحمت نو روک لوے فرمایا ادا جواب کوئی نہیں پھر سونیا تو ہی کہہ دے کل پڑھو اگے کیے کل حسبی اللہ سونے کہہ دے منو میرا اللہ ہی انج نہ بولو اچھی بولو سانو ساڈا اللہ ہی کل حسبی اللہ علیہ یتوکل المتوکلون سونے کہہ دے مینوں اللہ کافی جدے تے توکل کرنے والے توکل کر دینے سبحان اللہ کتے میرے مالک دا انداز دے وے قل من رب السماوات والارض سونے انہاں نوں پوچھ آسماناں دا رب کون زمیناں دا رب کون کتے میرا مالک انج کہہ رہا قل من رب السماوات السبع ورب العرش العظیم مالک کائنات دا قرآن سورہ نمل ویکھو مالک کائنات امن خلق السماوات والارض امن یبدأ الخلق ثم یعید امن یہدیکم فی ظلمات البر والبحر امن اے کائنات دے لوگو دسو کون ہے جڑا توانو پیدا کرن والا کون ہے جڑا توانو جناب زمین تے بھیجن والا کون ہے آسمان بنان والا کون ہے زمین بنان والا کون ہے توانو سمندراں دیاں تاریکیاں دے اندر سمندراں دے سینیاں تے تواڈیاں کشتیاں تے جہاز چلان والا کون ہے امن یجیب المضطر اذا دعا سورہ نمل اللہ بار بار سوال کون ہے تواڈیاں پکاراں سنن والا امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ الہ مع اللہ الہ مع اللہ اللہ دا قرآن پڑھیا پیا اللہ سوال کر دینے پہ ہر سوال دا جواب مکے والے کہہ رہے نے ہر چیز بنان والا اللہ سیقولون للہ لیقولن اللہ یہ جواب نے مکے والے دے ہر کم کرن والا اللہ زمین بنان والا اللہ نو من دے مکے والے کافر بیت اللہ نو بیت اللہ کہندے کدا گھر بچیاں دا نام عبداللہ بھی رکھ دے میری سرکار دے والد گرامی تو علاوہ بھی کئی بچے عبداللہ کدا بندہ اسلام تو پہلوں اللہ دا بندہ اللہ دا کر بیت اللہ دا طواف کر دے اور حاجیاں نو ہاں جی سورہ توبہ شقایت
حاج و عمارت المسجد ہاں جی حاجیاں نو ستو پلاندے پانی ٹھنڈے مشروبات پلاندے حاجیاں دی خدمت کر دے و عمارت المسجد الحرام مسجد حرام دی خدمت کر دے متولی نے تعمیر کر دے حاجیاں دیاں ضرورتاں پوریاں کر دے طواف کر دے حج کر دے مکے والے اسلام تو پہلوں بھی قربانیاں کر دے روزے رکھ دے اللہ نو من دے ہاں جی من دے نبی پاک علیہ السلام مکے دے فاتح بن گئے تے ابو جال دا بیٹا اکرما سردار مکیوں فرار ہو پہلوں تھوڑی جی مزاحمت کیتی جدوں ویکھیا نا اج محمد دیاں فوجاں پاریاں نے صلی اللہ علیہ وسلم اج پوری تیاری نکل گئے جتھے محمد دی حکومت توجہ میرے جتھے محمد دی حکومت اوتھے میں رہنا ہی میں اوتھے رہنا ہی نہیں مکیوں نکلے ابو جال دا پتر ہے سردار اکرما کشتی چ بیٹھے سمندری سفر شروع کشتی طوفان وچ پھس گئی توجہ ہے جی کشتی لگی ڈبن وہ جننے وچ بیٹھے سن اپنے اپنے بتاں نو یا لات مدد یا منات مدد یا عزا مدد یا حبل مدد وہ کشتی دا ملان وہ کپتان وہ کہنے لگا بھائی ایتھے انہاں نو نہیں پکارنا چلیے ایتھے انہاں نو نہیں پکارنا وہ کہنے لگا ایتھے کنوں پکارنا ہے کہنے لگا کلے اللہ نو اکرما کہنے لگے وہ کیوں کہنے لگا ایتھے پانی بہتا ڈونگا ہے ہن کہو سبحان اللہ ایتھے پانی بہتا ڈونگا ہے تے جنہاں نو پکار دے ہو ایتھوں تک انہاں دی پہنچ حضرت صاحب بیٹھے بچیاں نو پڑھا رہے سن درس دے رہے سن انج کر کے بازو لمحہ کیتا باں گلی ہو گئی شاگرد ویکھن لگا حضور غوث اعظم تہاڈی باں گلی ہو گئی اے کیوں ہے چپ کر رہے فرمایا ہن پتہ لگ جاندا بندے آئے پوری ٹیم آئی اندر سارے دے کپڑے گلے پجے حضور تہاڈا شکر ادا کرنا کشتی ڈوبن لگی اساں اٹھ کیا یا غوث اعظم مدد تساں انج کر کے باں پائی تے ساڈی کشتی بچا لیا او یار یعنی ہاتھ انج لایا ہے جدھر مرضی ٹر پیندے توجہ میرے انج کر کے چوک کے نا ساڈی کشتی بچا دیتی حضور تہاڈا شکریہ ادا کرنا ہے تہاڈی ایتھے بیٹھے مسیح تے باں گلی ہو گئی ہے تے اسی ڈوب چلے ساں ساڈے کپڑے گلے ہو گئے تہاڈا شکر ادا کرنا ہے او عقیدہ اس تو بھی پیچھے رہ گیا اتھوں والے دا اے اس تو بھی اگاں لنگ گیا بچے کھیڈ دے سن پے تے حضور بھی بچیاں نال کھیڈ دے سن پے حضرت غوث اعظم تو بچے جمپ مار دے سن کسے دا جمپ 1 فٹ تے کسے دا جمپ 2 فٹ کسے دا 3 فٹ تے حضرت فرمان لگے پیچھے ہٹو میں جمپ مارتا ہوں حضور نے جمپ مارا پہلا آسمان پار دوسرا پار اے جڑیاں میں کہانیاں سنا رہا نا اللہ دی قسم پاکستان دے اندر انہاں دے منن والے لکھاں جنہاں دے مدرسے کالج یونیورسٹیاں بنا کے بیٹھے نے انہاں مسنداں انہاں ممبراں تو ہے داستاناں بیان ہو رہی ہیں ابو جال کہندا ہے راتوں رات ہو کے آئے فرمایا ہاں کہنے لگا ایک پیر چکنا میری سرکار نے پیر چکیا کہنے لگا دوجا بھی چک نبی پاک فرماندے انج تے نہیں نہ ہو سکدا کہنے لگا 1 فٹ تاں ہو نہیں سکدا کہنا میں راتوں رات 7 آسماناں دی سیر کر کے فرمایا میں کدوں کہنا میں گیا میں تے کہنا سبحان الذی میں نہیں کہنا میں گیا میں کہندا او لے کے گیا ہے 7 آسماناں تو ایتھے حضرت بچپن چ جمپ مارن او تھلے کمنٹ بھی تانوں پتہ اج کل تے ہر بندے بے لگام کسے لکھیا اے سرکار سی کہ راکٹ سی جڑا 7 آسمان پار کر گئے کیوں اللہ دے ولیاں دا مذاق بنواندے ہو کیوں ولیاں دی توہین کردے ہو حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دیاں صحیح تعلیمات پڑھو انہاں دی کتاب غنیۃ الطالبین دے اندر جڑیاں لکھیاں نے تے اور جناب اسی طرح کشف المحجوب دے اندر دیگر کتب دے اندر جو بزرگاں دیاں تعلیمات نے اگر صحیح معنی چ انہاں نوں پڑھو نا تے جتھے بات قرآن و حدیث تے متصادم ہوئے بات چھوڑ دیو جڑی قرآن و حدیث دے مطابق انہوں تسلیم کرو تے اللہ دے ولیاں دی توہین او ساڈے بزرگاں نوں کسے نے کیا نا کہ اے جڑیاں انہاں دیاں لتاں ٹوٹیاں نے نا 76 دے اندر 1976 دے اندر بزرگاں دا ایکسیڈنٹ ہویا دوویں لتاں ٹوٹ گئیاں حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دیاں تے بندے کہنے لگے ویکھیا ساڈے بابیاں نوں گلاں کردا سی بابیاں توڑیاں کہ نہ فرمانا اے بابے لتی پین نوں رکھے نے اے کیڑا اللہ دا ولی ہے جڑا کسے دی لت بھن چھڈے اے کیڑا اللہ دا ولی جڑا کسے دی باں لوکی کہندے نے بابے دی قبر تو ٹہنی بابے دے جناب بیری تو ٹہنی نہ پٹیو اور جناب نیم دی مسواک نہ لایا جے ککر دی مسواک نہ لائیو بابا جی لت بھن دین گے اللہ دا ولی لت بھندا ہے اللہ دا ولی لوکاں دیاں باواں
اللہ دا واسطہ جے ولیاں دی توہین نہ کرو، اللہ دے ولیاں دی گستاخی نہ کرو۔ وہ کہن لگا ایتھے کنوں پکارنے کلے اللہ نو، کہن لگے ہو کیوں؟ کہن لگا ایتھے پانی بہتا ڈونگا ہے، ایتھے انہاں دی ساڈے بزرگاں نے کہنا اے کھوبے دے پیڑے نے، کھوبے دے سونے ایتھے کوئی نہیں۔ اکرمہ کہن لگے گل سنو، اکرمہ کہن لگے موڑو کشتی پیچھا مکے چلیے۔ کہن لگا جی وہ کیوں؟ کہن لگا جی ایتھے آ کے بھی کلے نو پکارنا ہے تے مکے جا کے محمد دی گل ہی کیوں نہ من لئیے صلی اللہ علیہ وسلم۔ پتر ابو جہل دا مصطفیٰ دا غلام بن کے جنت دا وارث بن گیا ہے۔ سونے اللہ دی توحید انج بدل دین دی، اللہ دی توحید انج نصیب چمکا دین دی۔ ہن گل سنو، میرے پاک پیغمبر علیہ السلام دی دعوت بات لمبی ہو گئی، توحید بیان کر دے جا رہے ہیں، اللہ اتار دے جا رہے ہیں، تعارف کروان دے جا رہے ہیں۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد واحد۔ اور جڑی آیت کریمہ میں شروع جے پڑھی قُلْ إِنَّمَا أَعِظُكُمْ بِوَاحِدٍ، گل واحد دی ہو رہی، پہلو کہی جاندہ ہے واحد واحد واحد، واحد دا معنی کی ایک، تے جدوں 10 پارے توحید اتاری، ایک تہائی قرآن ہے صرف توحید دا بیان، کتے اپنی تعارف کروا رہے ہیں، اپنی پہچان کروا رہے ہیں، اپنے سونے نام پہ دستا ہے، اپنی طاقتاں قدرتاں پہ دستا ہے، اپنی تخلیق دستا ہے پیا، اور مشرکاں دا رد کردا پیا، نبیاں دی توحید دے رستے اندر مشقتاں زمائشاں بیان کر رہے۔ 10 پارے کنے؟ ایک گواہی میں پتہ کیوں پڑھنا ہن اگے سنو، جدوں 10 پاریاں دا خلاصہ 10 پاریاں دا نچوڑ بیان کیتا ہے، میں قربان جاواں اے بن گئی توحید خالص۔ ہن پوری توجہ، 10 پاریاں دا خلاصہ، 10 پاریاں دا نچوڑ تے خلاصہ، اے بن گئی توحید خالص۔ کہو توحید خالص۔ تے جڑی سورت وچ اتاری او بن گئی سورہ اخلاص۔ توحید خالص 10 پاریاں دا خلاصہ، اے بن گئی سورہ اخلاص۔ ہن جڑی توحید اتاری پہلے 10 پاریاں تو ہی منفرد تے وکھری، پہلو کہی جاندا ہے واحد واحد واحد، قرآن پڑھیا پیا للہ الواحد القہار، انما اعظکم بواحد والہکم الہ واحد۔ ہن واحد نہیں آکھیا، انوکھی توحید بیان کی تھی کیونکہ نچوڑ تے خلاص ہے، فرمایا سونیا ہن انج نہیں کہنا بلکہ ہن کہو قل هو اللہ۔ اور پچھلے بھی کتے نال ہوندے نا تے ٹھنڈ بڑی پیندی، قل هو اللہ احد، واحد نہیں ہونا کیا، ہونا کیا احد۔ وہ پہلا مرحلہ سی واحد والا گزر گیا، ہن آ جا احد تے۔ ہن گل سنے آ جے، احد دا معنی کی ہے؟ واحد دا معنی ایک۔ کیوں جی عربی دانو، عربی جانن گنتی تے ہوندی جی کہ نہیں، واحد اثنین ثلاثہ اربع خمسہ ستہ سبع ثمانیہ تسع عشر، کیوں جی ایک واحد ایک۔ ہن واحد نہیں آکھیا احد، حضرات دا معنی کی بنے؟ سونیا کہہ دے اللہ کلا ہے۔ واحد کا معنی ایک نہیں، واحد کا معنی اکیلا۔ واحد اور احد میں بڑا فرق ہے، ایک کے 2 بھی ہو سکتے ہیں، ایک میں ایک جمع بھی ہو سکتا ہے، ایک میں سے آدھا نکل جائے آدھا بچ جاتا ہے، یہاں ایک نہیں، اکیلا کہا، اکیلا ہر لحاظ سے اکیلا۔ لم یلد ولم یولد، نہ اس کے والدین ہے اتنا اکیلا ہے، نہ اس کی اولاد ہے۔ ولم یکن لہ کفوا احد، اتنا اکیلا ہے، اس کا ہمسر و شریک بھی کوئی نہیں۔ کفوا کا دوسرا معنی اتنا اکیلا ہے اس کی بیوی بھی کوئی نہیں، اکیلا۔ ہن گل سنے آ جے، مکے والے پھر گل دوران لگا تاکہ اگلی گل مل جائے اور بات پوری ہو جائے۔ مکے والے اللہ نو من دینے، وَإِذَا رَكِبُوا، یہ سورہ عنکبوت دے آخر تے، وَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ جدوں کشتیاں دے اندر سفر کر دے تے کشتیاں پھس جاندیاں سمندراں دے طوفاناں چ، اللہ کلے نو پکار دے۔ کون؟ مکے دے کافر،
اللہ نو پکار دے. حضرات ہن گل سنیا جے, اللہ نو من دے نے, اللہ نو سجدے کر دے نے, طواف کر دے بیت اللہ, اور جناب اسی طرح حاجیاں دی خدمت کر دے, قربانیاں کر دے, روزے دین دے. جے پوچھیا جائے آسمان بنان والا کون ہے تے کی کہندے؟ ستے ستے. زمین بنان والا, سانو بنان والا. پھر نبی پاک نال لڑائی کا دی, توحید دے مسئلے تے رولا کا دا. ہن گل سنیا جے, سارے مکے والے من دے نے پہ قرآن ہے, سارا کچھ کرن والا اللہ. مکے والے کہہ رہے ہیں سارا کچھ کرن والا اللہ. میرے نبی پاک نے آکھیا انج نہ کہو بلکہ انج کہو سارا کچھ کرن والا اللہ. کلا پتہ نہیں گل اتھوں تک پہنچی ہے کہ نہیں, جتھے تک میں پہنچانی چاہنا کہ جی نال ہی ہو نا انشاءاللہ. مکے والے من دینے پہ قرآن دستا ہے سارا کچھ لا یقولن اللہ, زمین و آسمان بنان والا, سورج چند بنان والا, سانو پیدا کرنے والا, عرش عظیم دا مالک. سارے بولو کون ہے؟ مکے والے مان دینے پہ اللہ. میرے آقا نے نہیں کہ وہ سارا کچھ کرن والا اللہ ہے, بلکہ کہ وہ سارا کچھ کرن والا اللہ. چلو ان کرو, ہاں کلا میں کہہ لینا, اللہ تسی کہہ لو سارا کچھ کرن والا کلا. کلے والی گل تو لڑائی پہ گئی. سردار ابو طالب آ گئے, پتر او میرے سونے پتیجیا, او میرا بچڑا محمد صلی اللہ علیہ وسلم. پڑھو ہاں صلی اللہ. انج نہ کرو یار, درود پاک ایک بار پڑھ چھوڑو گے نا, یقین کرو 10 رحمتاں پکیاں جاؤ گرنٹی نال. نبی پاک علیہ السلام نے فرمایا محبت دے نال محمد صلی اللہ علیہ وسلم جے بیدار ہونا چاہو محبت دے نال توجہ کرو تے میرا دل ہے محبوب کائنات دی محبت دے موتی بکھیرا ہو حامد و محمد. درود پاک واسطے میں شعر سنان لگے ہیں, چھل پہ جے محمد صلی اللہ علیہ وسلم ہو حامد و محمد ہو ماجد و ممجد ہو مرشد ہو ارشد ہو امجد ہو احمد ہو افصح بے مقالہ. علماء کرام خصوصی توجہ, ہو افصح بے مقالہ ہو اکمل بے نوالہ ہو افصح بے مقالہ ہو اکمل بے نوالہ ہو اعظم بجلالہ ہوا افقد بے مثال ہی, ہوا افقد بے مثال ہی. وہ قسیم بھی, وہ جسیم بھی, وہ نسیم بھی, وہ وسیم بھی, وہ خلیل بھی, وہ کلیم بھی, وہ رؤوف بھی, وہ رحیم بھی, وہ بشیر بھی, وہ نذیر بھی, وہ آپ اپنی نذیر بھی, وہ زمین پہ شاہ و امیر بھی, وہ فلک پہ عرش مسیر بھی. انہیں خود بولا کہ خدا ملا, انہیں خود بولا کہ خدا ملا. انہیں مرتبہ یہ بڑا, انہیں کیا دیا انہیں کیا ملا, جو دیا دیا جو ملا ملا. صلو علیہ وآلہ. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. سردار ابو طالب آئے, بات مکا دیاں, توجہ میرے وال آ کے کہنے لگے او میرے سونے پتیجیا, او میرے سونے بچڑا, پتر آ ویخ میرے چٹے آ گئے, پتر بڈھا ہو گیا, کدوں تک میں برادری دا مقابلہ کراں گا, کدوں تک میں انہاں دے سامنے دیوار بن کے سونے تیرا دفاع کراں گا. حضرات ان غور کرو, میری سرکار نو نا چاچا جی کہن لگے, پتر سارے چودھری, سارے سردار, سارے مکے دے سر کٹ بندے پترا میرے دروازے تے آ گئے نے, تے آ کے آندے نہیں پتیجے نو سمجھا. چلا دے بھئی یار, چل پہ کو نہیں ہو چلے, چل پہ ہاں پتیجے نو سمجھا. چاچا جی کی آندے نے؟ پتر محمد, توجہ ہے جی, ٹھنڈ پا دیو, محمد صلی اللہ علیہ. پتر وہ کہیں دینے پہ کہ 1 سال, توجہ بھائی بس بات مکمل ہوگی, 1 سال ساڑھے نہ رل کے ساڑھے بتاں دی پوجا کر لیا کر. 1 سال ساڑھے بتاں دی پوجا کر لیا کر. توجہ, 1 سال اسی, پتر گل سن لو, 1 سال اسی تیرے نہ رل کے تیرے کلے رب دی پوجا کریں گے. کمپرومائز کر لے تھوڑا جا. نبی پاک علیہ السلام فرماتے ہیں چاچا جی میرا اللہ نہیں مندا. پتر تیرا اللہ کی کہندا ہے؟ چاچا اللہ کہندا ہے قل یا ایھا الکافرون لا اعبد ما,
تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم. چاچا جی میرا اللہ کہندا ہے سونیا کافراں نو کہہ دے جنہاں دی تسی پوجا کردے ہو انہاں دی میں نہیں کردا, جدی پوجا میں کرنا او دی تسی نہیں کردے, تے جنہاں دی تسی کردے ہو انہاں دی میں کر نہیں سکدا, تے جدی میں کرنا اگر تسی نہ کرو تے سانو فرق کوئی نہیں پیندا. لکم دینکم ولی تانوں تہاڈا دین مبارک مینوں میرا دین مبارک. چاچا جی ٹر گئے تے پھر آ گئے آندے نے پتر وہ کہندے نے مکے دی جڑی سب تو سونی کڑی والی اشارہ کرنا ہے وہ دے دینے. چچا ابو طالب پتر جے دولت مانگنا ہے کہندے نے سارے مکے دی دولت تیرے قدماں چ ڈھیر کر دینے تے پتر جے چودھر چاہنا ہے نا سارے مکے دی سرداری دا تاج اسی اپنی پگاں لا کے تیرے سر تے رکھ دینے ہیں, تو سردار بن جا. تے میری سرکار نے جواب دیتا, مولانا حالی دا قلم تڑپیا, آندے نے قسم اللہ کی سارا جہاں بھی ہو اگر دشمن, قسم اللہ کی سارا جہاں بھی ہو اگر دشمن, یہ سب شیطان کے ساتھی بنے ہو کر بشر دشمن. جفا و جور کی آندھی چلے طوفان آ جائیں مٹانے کو میرے شداد و حامان آ جائیں, کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا, مجھے یہ حق ادا کرنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا. اور چاچا جی اے دولت دا عورت دا چودھر دا لالچ دے دینے, میرے ہاتھوں میں سورج چاند بھی لا کر اگر رکھ دیں, یہ نبی پاک دی بات دا جواب ہے, میرے ہاتھوں میں سورج چاند بھی لا کر اگر رکھ دیں, میرے پاؤں تلے روئے زمین کا مال و زر رکھ دیں, خدا کے حکم سے میں باز ہرگز رہ نہیں سکتا, یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ. چاچا جی یہ نہیں ہو سکتا. پھر آگے تے کہنے لگے پتر وہ کہندے نے پے اسی انہاں دی عبادت کدوں کرنے ہیں, ادھر ذرا غور کرے آج بات نتیجے انہاں دی عبادت نہیں کر دے بلکہ اسی تے انہاں نو سفارشی ماننے, ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا, اسی عبادت نہیں کر دے. چاچا جی کی کر دے ہو؟ پتر اسی تے صرف انہاں نو اللہ دے سامنے سفارشی ماننے ہیں, ساڈا عقیدہ اے وے اللہ ساڈیاں سندا نہیں تے انہاں دیاں. اے اج بھی کسی دا عقیدہ ہے وے کہ نہیں ہے وے؟ جڑا آندا نہیں انہوں چاہیے پتہ کرے. اللہ ساڈیاں سندا نہیں انہاں دیاں موڑدا نہیں, ساڈیاں انہاں اگے تے انہاں دیاں تور درگاہ, بزرگاں نے کہنا تور درگاہ ہیں. اے عقیدہ ہے. تے پتر کچھ لچک تم ہی تے پیدا کرنا, اے سونے محمد کچھ نرمی کچھ تم ہی تے اپنے موقع وچ لچک پیدا کرنا. اینا نہ ڈٹ, برادریاں نہ لڑیا نہیں جاندا, شریکیاں دے مقابلے نہیں کیتے جاندے. اور سونیا کچھ لچک تم ہی پیدا کر, میں ہن پار نہیں چک سکدا تیرے دفاع دا, چٹے ہو گئے تے بڈھا ہو گیا, نرمی پیدا کر لچک پیدا کر. فرمایا چاچا پہلو انہاں ساریاں دا انکار کراں گا پھر اللہ دا اقرار کراں گا. پہلو کہاں گا لا الہ, کوئی الہ نہیں, کوئی معبود نہیں, کوئی سجدیاں دے دعاواں دے لائق نہیں, کوئی عزت ذلت دا مالک نہیں, کوئی نفع نقصان دا مالک الا اللہ, مگر سارا کچھ کرن والا کلا. ہن بولو خاں کلا. لو جی ٹائم 12 تو ٹپ گیا ہے, ادھی رات تو اگاں دا ٹائم ہو گیا ہے. تے ہن جڑا وقت ہے نا جی اے بڑا قیمتی, اینو بھاویں بند رہن دیو خیر ہے, او چلا دیو. اے وقت جڑا نا یقین کرو بڑا قیمتی ہے, تے اس وقت نو ضائع نہیں کرنا. اے گل جڑی میں کرن لگا نا اے گل کر کے دعا کریے, کیونکہ قبولیت دا وقت جڑا ہے او شروع ہو گیا ہے. ہن توجہ کرے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام دا او سونا چہرہ, او سونا چہرہ میرے محبوب دا صلی اللہ علیہ وسلم دا ایڈا سونا چہرہ. جدوں مدینے گئے نا تے یہودیاں تانے دیتے, لو جی نواں نبی آ گیا تے نواں دین لے کے آیا. تے قبلہ تے ساڈے والا پرانا ہی ہے نا, وہی مسجد اقصی تے بیت المقدس, قبلہ تے ساڈا ہی ہے نا. یہودی آندے نے پہ میری سرکار نے نا دل چ حسرت تے پہلو بھی اللہ کہ تے بیت اللہ میرا قبلہ بن جائے نا تے میری درینہ حسرت پوری ہو جائے. محبوب نے صرف مکھڑا چکے ہے, اجے دل دی گل زبان تے نہیں آئی. اللہ کہندے نے صرف تیرا اٹھیا چہرہ زمین تو تانوں
ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਥੱਲੋਂ ਤਾਂ ਨੂੰ ਵੇਖੋ ਸੋ ਨਾ ਪਏ ਕਦ ਨਰਾ ਤਕੱਲੁਬ ਵਜਹਿਕ ਫਿਸਮਾ, ਤੇ ਮੈਂ ਆਸਮਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸੋਹਣਿਆ ਉੱਤੋਂ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਠਾਂ ਨੂੰ ਵੇਖਣਾ ਸਪਿਆ। ਸੁਭਾਨ, ਤੇ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਤੱਕ ਕੇ ਕਿਬਲਾ ਤਬਦੀਲ ਕਰ ਦਿੱਤਾ। ਉਹ ਚਿਹਰਾ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਹੂਦੀਆਂ ਦੇ ਬੜੇ ਪੁਖਤਾ ਆਲਿਮ, ਅੱਜ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਲਾਜਵਾਬ ਕਰਕੇ ਨਾਕਾਮ ਤੇ ਝੂਠਾ ਸਾਬਿਤ ਕਰਕੇ ਆਣਾ। ਮੁਨਾਦਰਾ ਕਰਨ ਆਏ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਲ, ਸਿਰਫ ਚਿਹਰਾ ਹੀ ਤੱਕਿਆ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵੱਲਾਹਿ ਲੈਸਾ ਬਿਵਜਹਿਨ ਕਜ਼ਾਬ, ਅਬਦੁੱਲਾ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਆ ਚਿਹਰਾ ਕਿਸੇ ਝੂਠੇ ਦਾ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। महबूब दा वो चेहरा जनाब हलीमा सादिया नबी पाक अलैहिस्सलाम नूं लैके अपनी बस्ती च आईयां, घर घर बीबियां गल्लां करदियां ने पईयां, नी आया इक लाल सादिया दे घर वेखण ते चलिए चलिए चलिए, आया एक लाल सादिया दे घर वेखण ते चलिए, आओ मेरे नाल सादिया दे घर वेखण ते चली। बीबियां एक दूजे नूं कह रही ने एडा सोहना बच्चा हलीमा सादिया मक्कियों लैके पता जी किवें दा नहीं सुनिया। हुण मैं वेखण लगा चलिए कि नहीं चली, नहीं सुनिया नहीं सुनिया, हसदा ते दिन चढ़ जांदा है। हुण पता लगना चाहिए मैं चेहरे तक ना मैं पिया। कारी अजमत साहब दे पीछे भी जेड़े बंदे बैठे हो सुभान अल्लाह कह दो। एक बार अल्लाह दी बारगाह च हाज़री लवाउण वास्ते हाथ चुक के कहो सुभान अल्लाह। नी सुनिया हसदा ते दिन चढ़ जांदा है, उंगली उठा के ओ चन्न नूं हिलांदा है, उंगली उठा के ओ चन्न नूं हिलांदा है। एडा बाकमाल सादिया दे घर वेखण ते चलिए। हलीमा ते बिल्कुल मारी गड़ी बड़ी जई, ओदे ते कोल शै ही कोई नहीं सी, पर सुनिया जिद्दण दा मक्कियों यतीम ले आई हलीमा दे देनी बदल गए ते पता जे की बने नहीं सुनिया हुण ते ओ पैसा भी नहीं गाल दी। जवानों तवज्जो, सुनिया हुण ते ओ पैसा भी नहीं गाल दी, पता करो हुण ते ओ दीवा भी नहीं बाल दी। नहीं पता करो मौला मुख्तार सलवी साहब, पता करो हुण ते ओ दीवा भी नहीं बाल दी। ए सब जमाल सादिया दे घर वेखण ते चलिए। मेरी सरकार दा ओ सोहना मुखड़ा डॉक्टर शहबाज कमर साहब तवज्जो करे आज पाक पैगंबर दा सोहना चेहरा, एडा सोहना चेहरा मैं कुर्बान जावा किते मौला समसाम दा कदम तड़पे कलम तड़पे। सोहना चेहरा कद काठ बंतर बनावट खत्म हो गई, सोने उत्ते सजावट किसे मां ने एहो जिहा सोहना नहीं जणिया, जिवें अपनी मर्जी मुताबिक ओ बणिया। सो हप्पण निफासत दे फुल्लां दा सेरा, वा सुभान अल्लाह मुहम्मद दा चेहरा। मुसव्विर ने बस इंतहा कर सुट्टी, बड़ी रीज दे नाल तस्वीर कट्टी। हसीना जमीला दा तड़प जाओ, हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मुहम्मद बना के कलम तोड़ दिता। ठंड पा दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम कमली वाले दा सोहना चेहरा। सोहणे गल मुक्की जे पाक पैगंबर दे चेहरे ते पत्थर वजे, चेता जे कि नहीं कमली वाले दे चेहरे ते खून चलिया। मुस्तफा दे चेहरे दा जिक्र सुन के तरो ताजा हो जान वाले मेरा यार झूमन लग पैंदा है, मेरे वीर दे नोट निकल लग पैंदे ने, वेला नात खावां ते वेला ते जलियां शुरू हो जांदियां। जे चेहरे दा जिक्र सुन के मोमिन दा दिल बाग बाग हो जांदा है। अल्लाह दी कसम चेहरे ते खून चलिया, ओ चेहरे ते पत्थर वजे। सोहणे गल केड़ी है, लड़ाई कादी है? सोहना नहीं सन मनदे, मनदे सन। सच्चा नहीं सन मनदे, मनदे सन। अमानतदार नहीं सन मनदे, अल्लाह दी कसमें मनदे सन। फिर लड़ाई कादी? लड़ाई कल्ले दी। इन्ने पत्थर वजे पाक पैगंबर दे सिर तो लैके पैरां तक खून ही खून चल गया। महबूबे कायनात दे नालैन मुबारक, जेड़े नालैन दी तशबीह मेरा वीर सीने ते लगांदा दिल नाल, जेड़े नालैन दी तशबीह मेरा वीर पगड़ी अमामे ते
فرماندا ہے اللہ دی قسم میرے پاک پیغمبر دے او نالین خون دی وجہ تو نبی پاک دے پیراں نال چمٹ گئے جتیاں پیراں نال جڑ گئیاں خون دی وجہ تو کملی والے دا خون ہے میرے سونے نبی دا خون ہے سونےو لڑائی کا دی گل کلے دی لڑائی کلے دی اللہ نو تے مندے نے پے اللہ دا انکار نہیں انکار کلے دا فرمایا کوئی کچھ نہیں کر سکتا سارا کچھ کرن والا کلا شیر بن کے گرج کے کلا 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 اینا خون میرے آقا بے ہوش ہو گئے کملی والا بے ہوش ہو گیا حضرت زید پہنچ گئے تھوڑا جا سارا دیتا نال ہی باغ چ لے گئے لٹایا محبوب دے چہرے تے پانی پاندے نے پے مکھڑا صاف کر دینے پے محبوب کائنات نو ہوش آیا باغ دے مالک ویندے نے پے او بھی مکے دے انہوں نے اپنا غلام بلایا عداس نو آندے نے تھوڑے جی انگور لے جا انگور اس بندے نو دے ساڈے مکیوں آیا ہے تے آندا میں اللہ دا نبی ہاں تے نالے کہندا وی اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کر سکدا ہر قسم دی عبادت تے لائق کلا لوکاں بڑے وٹے مارے لوکاں بڑے پتھر مارے نے تے بے ہوش ہو گیا تے بڑا ہی خون نکلے انگور جا کے دے غلام عداس گئے انگور پیش کیتے میرے آقا نے انگور پھڑیا تے کھان لگے اندے نے بسم اللہ کہنے لگا ایک ہی پڑھیا جے ایک ہی پڑھیا فرمایا میں اپنے اللہ دا نام لیا جنہیں میرے کھان نو رزق دیتا ہے کہنے لگا اے طائف والے تے اے نہیں پڑھ دے او دے انداز تو میرے آقا نے پہچان لیا دا مطلب ہے اے بندہ ایتھوں دا نہیں کہنا طائف والے تے اے نہیں پڑھ دے فرمایا تو کتھوں دے کہنا میں بڑی دور دا کیوں جی کہنا میں بڑی دور دا مولانا انیس صاحب فرمایا تو کتھوں دا کنی کو دور دا ہے کہنا جی میں نینوا دے علاقے دا عراق فرمایا اچھا تو اتھوں دا ہے جتھوں دے نبی یونس بن متا سن کہنے لگا یونس تسی کیویں یونس نو جان دے ہو تانوں کیویں یونس دا پتہ ہے فرمایا میں کیویں جاننا میرا بھرا سی وہ بھی اللہ دا نبی سی میں بھی اللہ دا نبی ہاں یہ فوراً سمجھ گیا ساڈے بڑے جس نبی دا نام لیندے رہے ساڈی بستی چ نبی گزریا اینا بستیاں چ بہ کے جڑا اس یونس نو جاندا ہے نبی ہو سکدا ہے اور کون ہو سکدا ہے کہنے لگا جی مینوں یہ دسو تہاڈا غلام بنن دا طریقہ کی ہے تہاڈا کلمہ پڑھن دا تہاڈے تے ایمان لیان دا طریقہ فرمایا ہاتھ اگا رکھ تے کلمہ پڑھ مومن بن گیا مسلمان بن گیا پہلو احد وچ سرکار دا خون او کنگرے سن نا لوہے دی ٹوپی پائی زرہ جنگی زرہ نبی پاک نے جنگ دی وردی پائی لڑدے نے پے میری سرکار او کنگرا نا پتھر وجا تے متھے چ کھب گیا لوہے دا کنگرا کملی والے دی پیشانی صحابی کھچ دے نے پے ٹوپی اتر دی نہیں پئی کنگرا نبی پاک دے چہرے چ کھبیا ہے لڑائی کا دی رولا کا دا جھگڑا کا دا کلے دا ایک صحابی نے دند پا کے زور دی کنگرا کھچیا زرا دا نبی پاک دے چہرے تو خون دی تار نکل پئی اے مصطفیٰ دا چہرہ ہے کملی والے دا خون ہے اینو ضائع نہ کرنا مارا پینے نے پئیاں کیڑی گلوں قل هو اللہ احد احد 10 پاریاں دا نچوڑ میرے آقا کہندے نے سون لگے نا بستر تے آ کے 10 پارے پڑھ کے سویا کرو ادھر توجہ مولانا عدنان صاحب 10 پارے سونے جے 10 پارے پڑھ کے سونا ہے تے پھر سونا کدوں ہے مولانا طاہر رحمان صاحب 10 پارے اور فرمایا دا مطلب ہے ایک وراں سورہ اخلاص قل هو اللہ احد ایک واری پڑھ چھڑیا کرو اللہ 10 پاریاں دی تلاوت دا ثواب عطا کر چھڑے گا 10 پاریاں دا نچوڑ تے خلاصہ قل هو اللہ قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد 2 جہان والیا اے مالکا کل ملکاں دا مالک لا الہ الا اللہ دیوے این گواہی لا الہ الا اللہ دیوے این گواہی کل ملکاں دا مالک تو ہے تیری سب تے شاہی باقی ہر شے فنا باقی ہر شے فنا تیری ذات ہے بقا 2 جہان والیا
قل هو اللہ احد نالے اللہ سمد اچھی شان والیا میں قربان جاواں پاک پیغمبر دی دعوت دا محور قل هو اللہ گاج کے بولو قل هو اللہ احد کلا کلا کو پخ دے کوڑیاں تے نا بلال نو لٹا کے تے میاں کوڑے پہ مار دے تے بلال کہندے نے احد او زور دی کوڑا مار دا بلال زور دی کہندے نے احد جناب صدیق کہنے لگے یار بلال او جو غصہ کردا کوڑے مار دا تو ہولی ہولی کہہ لیا کر عرض کردے نے صدیق جی جدوں میاں کوڑا ماردا نا مینوں بڑی تکلیف ہوندی میں احد کہنا تے میریاں تکلیفاں ہی مک جاندیاں نے قل هو اللہ پھر گل ختم کی تھی ولم یکن لہ کفوا احد اللہ دے 1.25 لاکھ نبیاں دی محنت ہے اللہ دے کروڑاں ولیاں دی محنت لوکاں نو پھڑ پھڑ کے اللہ نال جوڑیا لوگو سب کچھ کرن والا کلا اللہ اللہ نو منن دی گل نہیں اللہ نو کلا منن دی گل ہے اللہ اس گل نو سمجھ کے دے مطابق عقیدہ ٹھیک کرن دی توفیق عطا فرمائے تساں اعلان سنے نے نا کانفرنساں دے تے ختم نبوت دی بھی گل ہوئی ہے اللہ پاک سانو ساریاں نو ختم نبوت دے عقیدے دا دفاع کرنے واسطے تیار رہن دی مستعد رہن دی توفیق عطا فرمائے اور اس موقع تے ادا مطلب یہ نہیں کہ اسی اپنے ملک دے ادارے نہ تعاون کرنا ہے تے کوئی ختم نبوت تے حملہ کرے تے اسی چپ کر کے بواں گے نقش امن کو خطرہ نہیں ہونا چاہیے نہیں جہاں ختم نبوت پہ حملہ ہوگا جان بھی قربان کرنی پڑی تو کریں گے انشاءاللہ کرو گے ختم نبوت کا دفاع کرو گے قانون کو ہاتھ لینے کے قائل نہیں گولی اور گالی کی سیاست کے قائل نہیں لیکن جب تک زندہ رہیں گے آمنہ کے لال کی عزت کا صحابہ کی ناموس کا ختم نبوت کا دفاع کرتے رہیں گے انشاءاللہ قرآن میں قرآن ہی سنایا صرف چلو ایک آیت اور سنا دیا پائی جان دا حکم کی ہے نام کی ہے خالد اچھا پائی خالد صاحب ماشاءاللہ اللہ انہاں دی محبت میزبانی قبول فرمائے آندھنے قرآن دی آیت سنا دے خالق کائنات دا قرآن اعلان کر رہے گل ختم نبوت دی کرنی ترجمے تو پہلو قرآن سن لو ما کان محمد صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما ایک بار بلند کر کے آواز بلند کر کے نعرہ لگانا ہے انشاءاللہ ختم نبوت دا نعرہ تکبیر شیر بن کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ منو لا لیں دے نا اللہ ٹائم بڑا ہو گیا ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لنا قاری نعیم الرحمن اللہ زندہ باد نعرہ میں لانا انشاءاللہ شیر بنو ذرا ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں قاضی کو سنانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت شیر بن کے گرجو ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد یہ ملک مدینے والے کے یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ نعرہ بن گیا تھا اسلاف نے خون لٹایا تھا اب ہم میدان میں نکلے ہیں اور نکل رہے ہیں انشاءاللہ آئندہ سال جو سال چڑھ رہا ہے انشاءاللہ 18 اپریل ہفتے کا دن 18 اپریل وہ دن ہے جب حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے سوئے ہوئے اہل حدیثوں کو موچی دروازہ لاہور کی گراؤنڈ میں جمع کر کے اس ملک کے تمام طبقوں کو یہ پیغام دیا اہل حدیث کسی کی بھیڑ بکری نہیں ہے اہل حدیث
اس ملک میں توحید اور رسالت کی آواز اٹھانے والی ایک بہت بڑی جماعت کا نام ہے، اور انشاءاللہ اسی 18 اپریل کی تاریخ کو دہراتے ہوئے 18 اپریل 2026 کو مینار پاکستان لاہور میں ختم نبوت کے جیالے، ختم نبوت کا دفاع کرنے کے لیے کملی والے کے شیر میدان میں آئیں گے انشاءاللہ۔ آؤ گے؟ ختم نبوت دفاع واسطے جان قربان کرنی پئی کرو گے؟ ادھی رات تو بعد حاضری لگ دی ہے پئی، ہاتھ چوک کے گواہی دیو انشاءاللہ، شیر بن کے کہو انشاءاللہ۔ اجے جان دین دا وقت نہیں آیا، ختم نبوت واسطے اتھوں لاہور تک دا وقت آیا ہے۔ قائد اہل حدیث علامہ ہشام الہی ظہیر، علامہ شہید دے خون نے پکارے ہے، جمعیت اہل حدیث یوتھ فورس دے، تحریک طلباء اہل حدیث دے شاہین و شہباز، انشاءاللہ شہباز صاحب دی، انیس غوری صاحب دی، دیگر احباب دی قیادت دے اندر انشاءاللہ 18 اپریل میں میدان چ نکلیں گے، ختم نبوت کا ڈنکا بجایا جائے گا، ناموس صحابہ کا پرچم لہرایا جائے گا، گج کے کہو انشاءاللہ۔ اب ہم میدان میں نکلے ہیں، باطل کو مٹا کر دم لیں گے، جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے، میدان سجانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، ختم نبوت، ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد، ختم نبوت کے غدار مرد آباد، اور ختم نبوت کے چوکیدار پائندہ باد۔ انشاءاللہ اگلی ملاقات 5 فروری نو دودھو چک دے اندر شیر پنجاب مولانا منظور صاحب بھی اور میں بھی انشاءاللہ 5 فروری نو دودھو چک حاضری دیاں گے انشاءاللہ۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى، اللہم بارک فی ایماننا واعمالنا، اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، قنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ یا اللہ کریم ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ کریم جتنے فوت شدگان نے اللہ سب دی مغفرت فرما۔ ساڑھے عزیز ساڑھے محترم بھائی رانا محمد شفیق صاحب سیالکوٹ ماڈل ٹاؤن والے گزشتہ دنہ دے اندر وفات پا گئے نے، یا اللہ کریم رانا شفیق صاحب نو جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ کریم ساڑھے بزرگ مولانا محمد صالح صاحب دیپو کے والے، اللہ انہوں نے صحت کاملہ عاجل عطا فرما۔ یا اللہ کریم حافظ مولانا عبد الغفار ریحان صاحب حفظہ اللہ تعالیٰ نو صحت کاملہ عاجل عطا فرما۔ یا اللہ سلامتی والی لمبی زندگی عطا فرما۔ یا اللہ کریم دیگر احباب علماء کرام جتنے تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما، سب دیاں محنتاں کاوشاں دین دی خدمت اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما۔ یا اللہ کریم اج دی اس ملاقات نو ساڈی سب دی نجات دا ذریعہ بنا، اللہ عقیدہ توحید تے زندہ رکھیں، توحید و رسالت تے خاتمہ عطا کریں، ایمان والی سلامتی والی خیر والی موت اور خاتمہ عطا فرمانا۔ یا اللہ کریم زندگی دے اندر جتنیاں کوتاہیاں ہو جانا اللہ معاف کر دینا، یا اللہ شرک دی ایک ذرہ برابر بھی شرک دی گندگی تو نجاست تو محفوظ رکھنا۔ اللہ تیری ذات دے نال تیرے نبیاں دی محنت، تیرے نبیاں دی دعوت و تبلیغ دے اتے اللہ تیری ذات نال مضبوط تعلق قائم رکھن دی توفیق عطا فرمانا۔ یا اللہ کریم سب دیاں نیک دعاواں قبول فرما، سب دیاں نیک مراداں پوریاں فرما، اللہ سارے تے راضی ہو جا۔ ربنا تقبل منا، یا اللہ ساڈے ملک تے حالات بہتر فرما، یا اللہ دنیا دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، صلی اللہ علی النبی وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت